الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أن اشكر لي ولوالديك إلي المصير قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال سب پڑھی صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك واصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك واصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد انتہائی واجب الاحترام معزز و محترم علماء کرام نعت خانہ شیری لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی ذی احتشام حاضرین و سامین و سامیات اجداء پاکیزہ اجتماع بسلسلہ تیسری سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم مین سراج پارک چوک امرودہ والا باغ شاہد رٹاؤن لاہور تندر انعقاد پذیر ہے میں انتہائی شکر گزارا اجدی اس محفل مبارکہ دبانی محترم المقام جناب علی اصغر چراہی صاحب عزیزم جناب جنید اصغر چراہی صاحب جناب محمد شفیق حسنین اصغر چراہی جنہاں نے اس محفل پاک دا بڑا خوبصورت اہتمام ایک مرتبہ پھر فرما کے منو اور آپ باب نبی کریم علیہ السلام دے ذکر دا موقع نصیب فرمایا دعا ہے کہ رب تعالیٰ انہاں راتاں دا صدقہ جڑیاں حضور نے گارے سورے چ گزاریاں اللہ میری اور آپ احباب دی اج دی رات قبول فرما کے سارے سارے واسطے ذریعہ نجات بنائے نبی پاک دی امی جان دا صدقہ بھائی جنید اصغر صاحب دی دادی مرحومہ مغفورہ اللہ انہاں دے درجات دی بلندی فرمائے حضرین محتشم قرب جوار تو آپ احباب تشریف لکے آئے ہو میرے انتہائی معزز و محترم جناب محترم المقام عزیزم میاں صاحب شاہدرہ تو تشریف امامیہ کلونی تو تشریف لکے آئے نے میاں محمود احمد صاحب اور انہ دے رفقا بھی تشریف لکے آئے نے کرتو شریف تو ماشاءاللہ احباب تشریف لکے آئے محمد فیاض صاحب بیگم کوٹتوں
میرے پیر بھائی محمد آصف چراہی صاحب لاہور تو اور کافی دور دراز تو سفر کر کے آپ اب جوک در جوک تشریف لے کے آئے. نبی پاک دے جوڑے پاکاں دی خیرات رب تعالیٰ سارے نو ہر قدم تے نیکیاں دے ذخیرے نصیب فرمائے. 2-4 روز تو میں موسمی بخار اور فلو زکام کھانسی دا کافی پرابلم، مگر میں روزانہ اپنی کمٹمنٹ تے اپنے پروگرامہ تے پہنچ رہا. ہن بھی میں ایک تقریر کر کے تھوڑی خدمت حاضر ہو رہا. مغرب تک تے طبیعت کافی ناساز سی کہ لگ نہیں سی رہا کہ اج میں تقریر واسطے جا سکاں گا، مگر الحمدللہ بہتر ہے طبیعت پہلے نالوں. تو میں آپ احباب دی خدمت اپنی وہ نوکری جڑی رسول کریم علیہ السلام نے سائیاں دے صدقے میری لگائی ہے، اس نوکری اور حاضری واسطے میں حاضر ہاں. میرے دائیں بائیں تمام علماء کرام، حضرت علامہ مولانا محمد عمر آسی، محمد سفیان آسی، محمد ماشاءاللہ زہیب آسی تشریف فرمانے بچے، اللہ تبارک و تعالیٰ سارے داؤنا جانا قبول فرمائے. آج عنوان ماں دی شان محمد جنید اصغر صاحب کہہ رہے سن کہ سانو انج دی ماں دی شان سناؤ کہ زمانہ یاد کرے. ماں دی میں کی شان سناواں کہ زمانہ یاد کرے؟ ماں ہے ہی اتنی عظمت والی شخصیت، کوئی یاد نہ بھی کرنا چاہے تو ماں یاد آ جاندی ہے. چند دن قبل میرے کو بزرگ بندے تشریف فرما سن بابا جی. میں پوچھا بابا جی زندگی کیویں گزری؟ کہہ لگے ایسی صاحب بڑی خوبصورت گزر گئی. اللہ کریم نے بڑا کرم فرمایا، بچے انگلینڈ چلے گئے، یورپ چلے گئے، اور اللہ کریم نے دنیا دی ہر نعمت عطا کی تھی. میں پوچھا بابا جی کو دنیا دی حسرت، کوئی تمنا؟ کہہ لگے ایسی صاحب اللہ نے ساری تمنا تے آرزوਆਂ پوریاں کر دی تھیں، کوئی حسرت نہیں، پر ایک حسرت کدے کدے ہوندی ہے. میں پوچھا کی؟ کہہ لگے کدے زندگی کو غم تھوڑا جا جاوے نا تے دل کردا کدے ماں ہوئے نا، کدے ماں ہوئے تے ماں نو سناواں. ماں دا تذکرہ میں جدوں بھی چھیڑیا، میں 6 سال دے بچیاں نو بلک کے روندا ویکھیا تے میں 90 سال دے بابیاں نو بھی روندا ہی ویکھیا. ماں دی ضرورت جی میں 6 سال دے یا 6 مہینے دے بچے نو ہوتی ہے، پہچان ہوتی ہے. 90 سال دے بابے نو بھی ماں دیاں لوریاں اوویں یاد آندیاں نے. ماں کائنات دی عظیم ہستی، اور ایسی ہستی ماشاءاللہ میرے انتہائی معزز اور محترم جناب حضرت علامہ مولانا قاری غلام مصطفیٰ نقشبندی مجدی صاحب خطیب اعظم ملک پور لاہور آپ تشریف لے کے آئے، میں خوش آمدید کہنا. ماں ایسی ہستی ہے کہ جنہوں نہ بھی انسان یاد کرنا چاہے، یہ فطری محبت ہے، ماں یاد آ جاتی ہے. قرآن مجید فرقان حمید میں جڑی آیت مبارکہ پڑھی وہ بھی اسے ہی زمن دے اندر پڑھنے تے شرف حاصل کیتا. اللہ کریم نے ارشاد فرمایا انشکر لی ولی والدیک، فرمایا میرا بھی شکر ادا کرتے، ماں باپ دا بھی شکر ادا کر. علماء نے فرمایا کہ قرآن مجید اندر 3 آیات ایسی آنے کہ ان آیات دے ایک حصے تے عمل کیتا جاوے، دوسرے حصے تے عمل نہ کیتا جاوے. تو اللہ فرماتا کہ جڑے حصے تے عمل کیتا ہے میں وہ بھی قبول نہیں کردا. انہاں وچ ایک آیت مبارکہ رب تعالیٰ نے ارشاد فرمایا اقیموا الصلاۃ وآتوا الزکاۃ، اللہ فرمایا نماز قائم کرو اور زکوٰۃ ادا کرو. اگر کوئی نماز پڑھے زکوٰۃ نہ دے تو رب فرماتا مینوں تیرے سجدیاں دی لوڑ ہی نہیں. اقیموا الصلاۃ بھی عمل کر وآتوا الزکاۃ بھی عمل کر. دوسری آیت پاک فرمایا اطیعوا اللہ وأطیعوا الرسول لعلکم ترحمون، اللہ دی بھی اطاعت کرو تو رسول دی بھی اطاعت کرو. اگر کوئی اللہ دی اطاعت کردہ نماز روزہ حج زکوٰۃ اور دیگر اعمال صالحہ کردہ مگر رسول کریم دا گستاخ تے معاذ اللہ منکر ہو جائے، اللہ فرماتا مینوں تیری اطاعت دی لوڑ ہی نہیں. تیسری آیت پاک اللہ نے فرمایا انشکر لی ولی والدیک، میرا بھی شکر ادا کر تے ماں باپ دا بھی شکر ادا کر. عرض کی تھی اللہ تیرا شکر ادا کریے تو جے معاذ اللہ ماں باپ دا نہ کریے، اللہ فرماتا میں اپنا کیتا ہی قبول نہیں کردا. نوجوانوں ماں کائنات دی ایسی عظیم ہستی ہے اجڑا اللہ کریم قرآن مجید بار بار فرما رہے نا وبالوالدین احسانا، اپنے ماں باپ تے احسان کرو احسان کرو احسان کرو.
ਇਹਦਾ ਇਹ ਮਤਲਬ ਨਹੀਂ ਕਿ ਇਨਸਾਨ ਕੋਈ ਨੌਜਵਾਨ ਆਪਣੀ ਮਾਂ ਨੂੰ ਦਵਾਈ ਲਿਆ ਕੇ ਦੇਵੇ, ਆਪਣੀ ਮਾਂ ਨੂੰ ਕੱਪੜੇ ਲਿਆ ਕੇ ਦੇਵੇ, ਆਪਣੀ ਮਾਂ ਦੇ ਕਦਮ ਦਬਾਵੇ, ਆਪਣੇ ਬਾਪ ਦੀਆਂ ਖਿਦਮਤਾਂ ਕਰੇ ਤੇ ਉਹ ਆਪਣੇ ਮਾਂ ਬਾਪ ਤੇ ਇਹਸਾਨ ਕਰ ਰਿਹਾ। ਇਹਸਾਨ ਨਹੀਂ, بلکہ اسلام دا کلیہ تے قائدہ تے قانون ہے کہ حل جزاء الاحسان الا الاحسان۔ اللہ نے فرمایا کہ کیا احسان دا بدلہ احسان دے علاوہ بھی کوئی ہے؟ ہرگز نہیں۔ اللہ فرمانا چاہتا ہے کہ اے میرے محبوب دے غلام، وہ جڑے ماں نے شکم تو لے کے تیری جوانی تک تیرے تے احسان کی تیرنا، انہوں احسانہ دے بدلے جو ماں پہ احسان کر۔ تو ماں باپ تے احسان کرے، تیرا پھر بھی کوئی احسان نہیں آ جائے تو ماں پہ دے احسانات دے بدلے پہ ادا کر رہے۔ تائیوں تے ایک پینڈو طواف کعبہ کر رہا تو انہیں ماں نو اپنے کندھے تے اٹھایا تے حضرت ابن عباس رضی اللہ تعالی عنہما قرآن مجید دے پہلے مفسر، اس امت دے سب تو بڑے عالم، ابن الامہ، میرے نبی دے چاچا دے بیٹے، وہ ابن عباس جڑا عمر تے چھوٹا ہے مگر حضرت عمر فاروق بھی وہ مسئلہ پوچھنا دے۔ وہ ابن عباس رضی اللہ تعالی عنہما بھی طواف کعبہ کر رہے، تو نوجوان اپنی ماں نو کندھے تو اٹھا کے طواف کعبہ کرا رہا تے کہنے لگا کہ اے نبی کریم دے چاچا دے بیٹے، نبی کریم دے دور دے مفتی اعظم، حضور میں اپنی ماں نو کندھے تو اٹھا کے سارا حج کرایا ہے، تو کیا میں اپنی ماں دا حق ادا نہیں کر دیتا؟ کعبے دے بیڑے چکھلو کے اس ویلے حضرت ابن عباس نے فرمایا تو ماں دے سارے حقوق دی گل کر رہے ہیں؟ فرمایا ماں نے جڑا تینوں بچپن جو دودھ پلایا نا، اجے ایک بار دودھ پلان دا حق بھی ادا نہیں ہو رہا۔ ایک نوجوان نے عرض کی تھی یا رسول اللہ میں 6 میل انہاں پتھراں تے ماں نو اٹھا کے لے کے آیا جڑے اتنے گرم پتھر سن کہ انہاں پتھراں تے اگر گوشت دا ٹکڑا رکھیا جاوے تے وہ بھی کباب بن جاوے، اتنے گرم پتھر۔ تے میں اپنی ماں دا حق نہیں ادا کر دیتا، میں 6 میل اپنی ماں نو کندھے تے چک کے طواف کعبہ لے کے کرن آیا۔ میرے نبی نے فرمایا تو ساری زندگی دے حقوق دی گل کرنا ہے۔ فرمایا تینوں جنم دین لگیا جڑی تکلیف دے چھٹکے تیری ماں نو لگے سانو نہ چھٹکیاں چونکہ چھٹکے دا بھی بدلہ ادا نہیں ہویا۔ او شخصیات نے جنہاں دے حق کدے انسان ادا نہیں کر سکتا۔ بڑا قرآن میں انہاں دی شان وچ، میری طبیعت ناساز ہے مگر ماشاءاللہ تواڈی ٹھیک ہے، میں عرض کر چکیا تانوں۔ نوجوان میرے کان چ کہہ رہے سن کہ سانو پتہ لگ گیا سی صاحب نو بخار ہے، طبیعت خراب ہے تے کدھر وہ نہ ہوئے کہ واپس چلے جان۔ اس طرح نہیں ہوندا الحمدللہ، جڑے دوست جانتے ہیں انہوں نے میرا پتہ ہے کہ میں کمنٹ بیٹھتا بڑا پکا ہوں الحمدللہ تے الحمدللہ علی ذالک۔ بسم اللہ بیٹا ہن قرآن سنو ماں باپ دی عظمت وچ، پھر میں تانوں ماں دی عظمت دے حوالے نال چند احادیث اور چند اقوال عرض کراں، پھر بزرگان دین دی زندگیاں چوں سناواں کہ ماں کیسی ہستی ہے۔ اللہ کریم نے ارشاد فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ دوسری آیت پاک اللہ نے فرمایا وَإِذَا خَذْلَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ تیسری آیت پاک اللہ نے فرمایا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ احسانا۔ چوتھی آیت پاک اللہ نے فرمایا وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حُسْنًا۔ پنجویں آیت پاک اللہ نے ارشاد فرمایا ان اشکر لی وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ۔ جب اپنی امی نال پیارے ہو بولے سبحان اللہ۔ اج میں دو طبقے نال گل کرن لگا، میں انہاں دی فضیلت سنانی ہے جڑے ماما دا ادب کردے نے تے میں انہاں نو دل دے دروازے تے دستک دے کے جانا جڑے ماما دا ادب نہیں کردے۔ انداز بیان گرچہ بہت شوق نہیں میرا، شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات۔
اللہ نے فرمایا سی بنی اسرائیل کو پکا تے پیڑا وعدہ لیا کہ اپنی ماں باپ نہ احسان کرے آجے تے عبادت اللہ دی کرے آجے. نوجوانوں لاہور داتا دی نگری دے رہن والے ایک دن حضرت موسیٰ کریم علیہ السلام پہاڑا جو سفر فرمارے پیدل ملک انطاکیہ تو ملک شام مل پیدل جا رہے. اچانک علیم ربانی نو پہاڑا میں جو تھکاوٹ ہوگی تے عرض کی تھی یا اللہ میں تیرا نبیاں تھک گیا میں نو سواری عطا فرما. اللہ کریم نے فرمایا کہ پہاڑ دی اوٹ اچھ چلے جاؤ اتھے کہ میرا ولی بیٹھا ہے اند کلو جا کے سواری لے لوں. یاد رکھیں نبی نو ولی دے بوے جان دی لوڑ نہیں پر قرآن گواہے اللہ نے حضرت موسیٰ نو حضرت خضر کل بھیجیا. اللہ نے حضرت موسیٰ نو اس ولی کل بھیجیا کیونکہ اللہ دسنا چاہتا ہے کہ نبی نو ولی دے بوے جان دی لوڑ نہیں پر نبی دا عمل چونکہ امتاں واسطے راہ عمل ہوتا ہے. اللہ دسنا چاہتا ہے کہ تہانو بھی کدے زندگی چا اوکھا بھارا ویلا بن جائے پھر انہاں دے بوے تے آیا کرو جڑے ویرانے چ بیٹھ کے میرے نال یاری لائی بیٹھے نے. اللہ دے نبی کریم ربانی فرماندے نے جدوں میں پہاڑی دی اوٹ وچ گیا تے بابا بیٹھا ہے اکھیاں بند یاد الہی پیا کرے تسبیح پہ ہاتھ پیا پڑے الٹی ہی چال چلتے ہیں دیوانگان عشق آنکھوں کو بند کرتے ہیں دیدار کے لیے. اللہ دے نبی موسیٰ فرمان لگے بابا السلام علیکم. بابے نے اکھ کھول کے آکھیا وعلیکم السلام. حضور بیٹھ جاؤ. آپ بیٹھ گئے. بابا پھر اکھیاں بند کر کے تسبیح پہ پڑھ دے. حضرت موسیٰ فرمان دے نے میں ویکھیا کہ بابا یاد الہی کر دے تے اینو میرا نام کنے دسیا میں تینوں ملے پہلی بار تے بابا اکھ کھول کے کہنے لگا حضور جیڑا رب تہانوں میرے کول بھیج سکدا ہے مینوں بھی تہاڈا نام دس سکدا ہے. انہاں کہہ کے بابا کھیا بنتے پھر تسبیح پیا پڑھدا تے موسیٰ فرماندے نے میں دائیں بائیں لیندا چڑھدا دکھن پہاڑ ویکھیا ایتھے پنڈ کوئی نہیں گرائیں کوئی نہیں چک کوئی نہیں آبادی کوئی نہیں بستی کوئی نہیں شہر کوئی نہیں علاقہ کوئی نہیں. اے بابا سواری کتھوں لے آ کے دے گا تے بابا اکھ کھول کے کہنے لگا حضور تھانوں تے سواری چاہیے نا. اچھا جدا نہیں نہ دل کردا او تے نہ بولے پر جدا دل اندروں کردا بولن او تے بولے سبحان اللہ. اسٹیج والے ہو روند نہ مارو بھائی سبحان اللہ بولو میں نے پتا تسی ساری رات نہیں بولے ہو گے بولو بلا سبحان اللہ. ہاتھ نال دے نبی تے اپنا بھی چوک کے بولو سبحان اللہ. تسی بھی سارے کھڑے ہو نا جڑے بھائی حق تہاڈا بھی بن دے ہاتھ چاہ کے بولو میں نے پتہ لگے میں سرکار دے جوندے جاگدے دیوانے چ بیٹھا. جدی امی نے دسیا نا کہ پترا میں تینوں ساری زندگی مصطفیٰ دے لنگر تے پالیا وہ سنی ماں دا پتر بولے سبحان اللہ. کیونکہ جدا کھائیے او دا گائیے جڑا حضور دی تقسیم چو کھاندہ بولی جاوے سبحان اللہ. بابا جد یاد الہی تو فارغ ہویا تے نبی موسیٰ کلیم علیہ السلام نو عرض کردہ حضور سواری آ جائے. فرمایا آ جائے. اللہ دے نبی موسیٰ فرما دے نے میں ویکھیا کہ بابے نے آسمان وال ویکھیا تھی کہ بدل دا ٹکڑا ہوا چڑھدا جا رہا. بابا اگلی دا اشارہ کر کے کہنے لگا زمین پہ آ جا. بابے دی انگلی دا اشارہ ہویا بدل دا ٹکڑا زمین پہ آگے گھوڑا بن گیا. عرض کرتا نبی اللہ پہ جو سواری آ گئی ہے. حضرت موسیٰ فرمان لگے میں نے بینا تے بھول گیا. فرمان لگے بابا میں نبی تو ولی ہے. اللہ نے نبی نو تیری بارگاہ تے بھیجے آئی انیاں عبادت کر لے آئی رب نو راضی کر لے آئی بدلاں دے ٹکڑے زمین تے بلا لینا. حضرت موسیٰ فرمان لگے بابا دس کیڑیاں تسبیحاں پڑھدا رہا ہے 10 کنیاں کو راتا جا کے رب نو راضی کر لے آئی بدلاں دے ٹکڑے زمین تے بلا رہے آئی. بابے نے ہاتھ جوڑ کے عرض کی تھی نبی اللہ نہ میری راتاں دے جگراتیاں دا کمال ہے نہ میرے تسبیحاں دا کمال ہے نہ میرے سجدیاں دا کمال ہے. فرمایا تھا سبب شانہ کتھوں لئی آنی. عرض کردہ نبی اللہ جدو میں جوان ہویا میری بڑیری جی ماں بیمار ہو گئی میں کچھ نہیں کیتا ہے 20 سال اپنی ماں دی خدمت کردہ رہا. عرض کیتی سونے جڑے ویلے میری ماں دا آخری بیلا آیا اماں نے آواز دے کے فرمایا وے پترا آجا ذرا جاندی بری ماں دے سینے نال لگ جاؤ. عرض کیتی سونے میں ماں دے سینے تے لیٹ گیا. اماں نے عرض کیتی یا اللہ میں تل چلیاں 20 سال میرا پتر
پتر میری خدمت کردا رہا ہے، میں جو منگدی رہی دیندا رہا ہے، میں جو کہتی رہی مندا رہا ہے۔ اج میں ٹر چلی میرے بعد کسے ماواں ورگیاں دعاواں نہیں دینیاں، اج جاندی واری کوئی دعا کر چلی جی میں 20 سال میریاں مندا رہا ہے، جدوں میں ٹر جاواں تو ایدیاں مندا۔ میریاں مندا رہا تو ایدیاں مندا رہی۔ عرض کیتی سونے میری ماں نے دعا کیتی تے جب میں ماں دے سینے دے لیٹیا تے میری ماں دی روح پرواز کر گئی۔ مرنا سارے ہمیں، پر دعا کریا کرو کسے دی ماں نہ مرے، کسے دی ماں نہ مرے۔ نہیں تے پوچھو نہ کلو جنہ دیا ماما مر گئی ہیں، وہ رات نو سرہانے چ سر دے کے تے نکراں چ بہ کے روندے نے، کدے ماں ہوئے نا، کدے ماں ہوئے نا۔ عارف کری رحمت اللہ علیہ فرماتے نے ماواں والے اے ماواں دیکھ لے سے فریاد لے جاندے پر مویاں ماں والے رو رو آپے چپ کر جاندے، اے مویاں ماں والے رو رو آپے چپ کر جاندے۔ ایک دن ابو جہل میرے نبی دے مدے دے پتھر ماریا، کملی والے دا خون نکلیا، میرے نبی روندے کعبے چ آ گئے، سارا دن کعبے ول بے کے روندے رہے۔ ادھر شام دا ویلا چچا ویر حمزہ شکار کر کے گھرے آئے، نوکرانی کھانا رکھ دی رون لگے پئی، پوچھدے نے رونی کیوں ہے؟ نوکرانی دیاں چیخاں نکل گئی آئے، کہن لگی اج کعبے کولوں گزری سا کلیاں بہ کے محمد پیا روندا سی۔ چاچے نے پوچھا کیوں روندا ہے؟ کہن لگی سنیا ابو جہل نے مارے چاچے دا خون کھولیا، جا کے ابو جہل دے سر چ کماؤں ماری، او دا سر پاڑ کے کعبے چ آ گئے، کملی والے نے پھڑ کے سینے نال لایا، کہن لگے سنیا چپ کر جا، میں تیرا بدلہ لے آیا، میں کملی والے تیرا بدلہ لے آیا۔ ربی لکھدا نبی پاک نے چاچے دے بازو چھڑا دیتے، فرمایا چھڑ دے میرا کوئی چچا نہیں، اج میرا کوئی بابا نہیں، اج کدے میرا باپ زندہ ہونا، لوکی مینوں یتیم سمجھ کے نہ مار دے، اج کدے میری ماں زندہ ہوتی انج نکراں چ بہ کے نہ روندا، پر میں کی کراں اج میرا باپ بھی کوئی نہیں، اج میری ماں بھی کوئی نہیں، مویاں ماواں والے رو رو آپے چپ کر جاندے۔ اللہ دے نبی موسیٰ علیہ السلام کو ہے طور تے آکے تے عرض کیتی یا اللہ میں نبی تو ولی، انہوں یہ نہیں عظمت دیتی ہے کہ بدلہ دے ٹکڑے زمین تے بلا لیں دے۔ اللہ نے فرمایا موسیٰ تو سے گل تو حیران ہے کہ انہیں بدل دا ٹکڑا زمین تے بلائے۔ فرمایا کہتے بابا ہاتھ چوکے آکھے نہ کہ یا اللہ آسمان زمین تے اتار دے۔ فرمایا میں دعا ای بھی مان لینی ہے کیونکہ میں بابے وال نہیں پیا ویکھدا، میں تے ماں دی دعا وال پیا ویکھدا، میں تے ماں دی دعا وال ویکھدا۔ ماما والے ہو ماں کرے دعا بنی اسرائیل دی تے پتر بن جائے والی، تے جے ماں بھی کملی والے دی نوکرانی ہوئے تے پتر بھی کملی والے دا غلام ہوئے۔ تے آج بھی رب نے ولایت دا دروازہ بند نہیں کیتا، آج بھی ماں دعا کرے تے پتر ولی بن سکتا ہے۔ تے جے ماں دی قدر پوچھنی ہے تے کو میرے نبی کھلو پوچھے،
6 سال دی عمر سی میرے نبی دی جدو کملی والے دی ماں دا انتقال ہویا، ساری زندگی میرے نبی نے ماں دے بغیر گزاری۔ کوئی ماں اپنے پتر نہ پیار کر دی تے میرے نبی نو اپنی ماں یاد آ جاندی۔ امام بہقی رحمت اللہ علیہ فرما دے ایک دن عشاء دی نماز پڑھائی تے میرے نبی نے سلام پھیریا تے صحابہ وال چہرے انور کیتا۔ صحابہ فرما دے سب ویکھیا نبی پاک دی اکھیاں چ چھم چھم اتھرواں دی قطار ہے، جویں تسبیح ٹوٹ جاوے تے تسبیح دے دانے گردے نا۔ او صحابہ جڑے یار دے زلفاں دے کڈلاں تو پتر وار دیندے، او صحابہ یار نو روندا کدوں ویکھ سکدے سن؟ عرض کیتی سونیا کیوں پہ روندے ہو؟ اسے کو غم دیتا ہے، کو تکلیف دیتی ہے؟ میرے کریم نے فرمایا صحابہ میں نو کوئی غم نہیں۔ عرض کیتی سونیا کیوں پہ روندے ہو؟ فرمایا صحابہ میں نو میری ماں دی یاد پئی ہوندی ہے، اج مینوں ماں دیا یاداں آ رہی ہیں، باپ مرے تے سر ننگا ہووے، ویر مدن کنڈ خالی، ماما باج محمد بچاؤ، کون کرے رکھوالی، اے ماما باج محمد بچاؤ، کون کرے رکھوالی۔ کولے دیوالی نے فرمایا صحابہ منو ماں دی یاد آ رہی، فرمایا جی میرا جی کر دے میں ایتھے عشاء دی نماز پڑھ دے وال میرے حجرے چے میری ماں آمنہ بیٹھی ہوئے تے ماں دی آواز آوے تے میرے پتر محمد میری گل سن جا۔ فرمایا میں محمد جی کر دے کدے ماں دی آواز آوے میں اپنے رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے ماں دی گل سن کے آؤں۔ فرمایا میں نماز پڑھدا ہوا سورہ فاتحہ پڑھ چکا، اج میرے معاشرے دا المیہ بن گیا۔ میں تو ہاڈی گل نہیں کر رہا میری ملت دے نوجوانوں، تسی تے ماما دے ادب والے تے ماپا لے چاہیو نا۔ میں انہاں دی گل کر رہا جنہاں دی ماما ساڈے کو رو کے آ کے کہندی قاری غلام مصطفیٰ صاحب آسی صاحب مینوں تعویذ لکھ دیو، میرا پتر مینوں بلاندا نہیں۔ میں انہاں پتراں دی گل کرنا جنہاں دے ماما روندیاں تے باپ کرلاوندے نے۔ اج ماں بلاوے نا پتر میری گل سن تے پتر کہندا اج جے ماں بولی پوے نا تے پتر کہندے نے اماں چپ کر، تینوں نہیں پتا، چپ کر۔ ظالمہ جڑی ماں نے تینوں بولنا سکھایا جو نو پتہ ہی نہیں، جڑے باپ نے تینوں انگلی پکڑ کے ٹرنا سکھایا وہ آپ نے تو بے وقوف انسان سمجھنا۔ اج ماں بلاوے پتر بول دے ہی نہیں، یہ وہی ماں جدو تو بول دا سا نا یہ ماں جھوم جاندی سی۔ کہتے ماں نو پوچھی جدو تو پہلے دن بولیا سا نا تے تیری ماں نے اپنی ماں نو فون کیتا سی کہ امی آج میرا پتر بولن لگ پیا، آج میرا پتر نے امی آکھیا پہلی بار، تو بول دا سا تے ماں تے خوش ہو جاندی سی، آج ماں بول دیئے تے تو بولن دین دا ہی اے ہوئی ماں ہے۔ جدو تو گرمیاں دی دوپہر ویلے بچپن جو ستا ہوندا سا نا تیری ماں تیرے ہوتے اپنا پھٹیا جاتے گندہ جد دوپٹا دے دی سی تے تینوں انج لگدا سی جو میں خدا دی رحمتاں چھاں کر دیتی۔ اج ماں تینوں چنگی نہیں نہ لگ دی بول دی تے جا کسی اس کو لو پوچھ جی دی ماں ٹر گئی ہے، انہوں پوچھ ماں دی قدر کی ہوتی ہے، پوچھو نہ کلو جنہ دیا ماما دے سائے ٹر گئے، کسی یتیم کو لو پوچھ باپ کی ہوتا ہے۔ میں ہر تقریر چے گل سنانا میں نہ سناما میرا گزارا بھی نہیں ہوتا۔ میرے سیالکوٹ دی تاریخ دے کے خطیب گزرے حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ،
آپ اپنی تقریر فرما دے سن جدو میں جلسے تقریر کرن جانا تے لوگ اشتہاراں تے میرا نام لکھ دینے تے میرے نام دے نال لوگ القابات لکھ دینے، خطیب پاکستان، مقرر شعلہ بیان، مقرر شیر لسان، عالم نبیل فاضل جلیل حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف سیالکوٹی، آپ فرما دے لوگ میرے نام دے نال اتنے القابات لکھ دے پر میرے کلیجے ٹھنڈ نہیں پہندی۔ جدو ادھی رات ویلے میں جلسہ مکا کے گھر جاواں نا، میرے جوان پتر ستے ہوندے تے میری وڈیری جی ماں جاگ دی ہوندی، آئیو نا محفل تے تو ہاڑے چو بہت آندیاں ماما جاگ دیاں ہون گی، یقین کرو میری زندگی دا معمول ہے، میں روزانہ اپنے گھر رات دے مختلف اوقات وچ جانا، سفر دی نوعیت دے حساب نال جس شہر وچ ہوواں میں صبح کدی 7 بجے گھر پہنچنا، کدی صبح 8 بجے روزانہ، کدی رات 4 بجے، کدی 5 مختلف اوقات وچ۔ میں ایک دن اپنے گاؤں دی گلی چ جا رہا، کوئی تقریباً 15-20 سال پرانی گل ہے، تے شہری دا وقت سی، سردیاں دی رات سی، میں اپنے گاؤں دی ایک مائی صاحبہ نو نا دروازے چ بیٹھا رات نو ویکھیا کر صاحب رات 2:30 بجے تقریباً میں رک گیا، میں پوچھا مائی صاحبہ چاچی جی خیریت کیوں اس رات ویلے دروازے چ بیٹھے ہو، خیریت؟ تو مائی کہنے لگی حافظ جی نا منڈے نے اج اوور ٹائم لانا سی تے فیکٹری تے اجے آیا نہیں، اجے آیا نہیں، تے مینوں نیند نہیں سی پیاندی تے میں بوہے چا کے بیٹھ گئی، جڑی ماں نو تو ہوں کر کے بلانا نا تو گھر نہ ہوے تینوں نیند نہیں آندی۔ مینوں قسم رب محمد دی میں ممبر رسول تے بیٹھا، میں چٹی داڑھی والا بابا سڑک تے کھلوتا ویکھیا، سردیاں دی توند دی رات وچ رات دے 2:30-3 بجے۔ میں ڈرائیور نو آکھیا گڈی روک کے میں ان پوچھا، میں کہ چچا بوٹا او دا نام سی، یہ بچے میرے گاؤں دے نے جان دے نے، میں کہ چچا جی رات نو اس ویلے خیریت نال سڑک تے کھڑے ہو؟ کہنے لگے حافظ جی وہ منڈے نا فیکٹری ہونا سی تے لیٹ ہو گیا ہے، میں سوچا انہوں سڑک تو جا کے لائے آواں، کلا کتھے گلیاں چھوڑا بیکھا۔ جڑے باپ نو تو چنگا نہیں نا سمجھدا، تینوں باپ چنگا نہیں لگدا نا، اے باپ نو نیند نہیں آندی تو گھر نہ ہوے تے، انہاں مائیاں نو سردیاں دی دھنداں دیاں راتاں وچ گرم بسترے چ نیند نہیں آندی جب تک تسی گھر نہ آ جاؤ۔ میرے شیخ کامل تاجدار چورہ شریف ایک دن میں قریب بیٹھا تے آپ فرما لگے کہ میں جدو رات نو پروگرام تو آندا سا نا تے میں جا کے دروازہ کھولنا تے امی جی حضور نے فرمانا شاہ جی آگے ہو؟ کہہ لگے اسی صاحب میں نے ایک دن خیال آیا کہ ہورے جدو میں گڈی چ اترنا تے دروازے دی آواز گڈی دی آوندی ہے بند ہووندی تے امی نو پتہ لگ جاندا میں آ گیا۔ آپ فرما دے اگلے دن میں گڈی دا دروازہ کھلا چھوڑ آیا کہ میں بند نہ کراں امی دی نیند چ خلل نہ آوے۔ اج میں آ کے دروازہ کھولیا کمرے دا تے امی حضور فرما لگے شاہ جی آ گئے ہو؟ آپ فرماتے ہیں اگلے دن میں خیال آیا کہ ہورے میں جڑی جتی پہنے ہوندی ہے نا چپل دی آواز نال امی اٹھ جاندے نے، فرماتے ہیں اگلے دن میں جتی چپل میں گڈی چ اتار آیا کہ میری ماں دی نیند چ خلل نہ آوے۔ آپ فرماتے ہیں میں دروازہ کھولیا تے پھر فرماتے ہیں شاہ جی آ گئے ہو؟ آپ فرماتے ہیں آسی صاحب نے اگلے دن خیال ہے کہ ہورے میں جدو کمرے دا دروازہ کھولا نا تے دروازے دے قبضے چ چین دی آواز آندی ہے تے امی اٹھ جاندے نے۔ آپ فرماتے ہیں اگلے دن میں دروازے دے قبضے نو تیل لگا دیتا کہ دروازے دی آواز نہ آوے، میری ماں نو نہ خلل آوے نیند وچ۔ آپ فرماتے ہیں پر میں دروازہ کھولیا تے امی پھر فرماتے ہیں شاہ جی آ گئے ہو؟ آپ فرماتے ہیں مقدمہ تے ہاتھ رکھ کے عرض کیتی امی تانوں کیویں پتہ لگ جاندا میں آ گیا؟ تے ماں جی پھڑ کے سینے نہ لگا لے تے فرما لگے شاہ جی ماواں نو آوازاں نہیں آوندیاں، پتر جدو ویڑے آؤں تے ماما دے دل دیاں دھڑکنا ہی تیز ہو جاندیاں، ماما دے دل دیاں دھڑکنا ہی دستک دے دیا کہ پتر گھر آ گئے۔ ایک کائنات ہی ایسی عظیم ہستی ہے ماں، انہاں دی قدر کر لو جنہاں دیاں زندہ نے۔ مولانا یوسف سیالکوٹی فرما دے ادھی رات ویلے جدو میں گھر جا کے دروازے تے جے ہاتھ رکھنا تے ماں دی آواز آنی وے جوس بائے آ گئے ہیں۔ نہیں سمجھے تسی میں سمجھا دے وا یار، باہر لوگ حضرت صاحب کہندے نے، حضور کہندے نے، ہاتھ چومدے نے، علامہ صاحب، پیر صاحب، قاری صاحب کہندے نے، وہ گھر چ ماں ان پڑھ تے پینڈو ہے نا، اس ماں نو یوسف کہنا نہیں آوندا، انہوں یوسف کہنا بھی نہیں آوندا، وہ پینڈو جی ماں بڑے پیار نہ کہندی ہے وے جوس با وے آ گیا ہے۔
فرماتے سن ہورے کیڑے پیار نہ جوس با کہندی ہے کلیجے ٹھنڈ پا دیتی ہے تینو چیما چٹھا راجپوت رانا صاحب چودھری صاحب چٹ صاحب پٹ صاحب کہنے والے زمانے چ لکھا بھی ہون پر وہ جڑا تیرے بچپن چ تینو پپو تے مٹھو کہہ کے تیری ماں بلاندی ہے نا اے ماں ٹر گئی پھر رویا کرے گا کوئی اونج بلاوے جی میں میری ماں بلاندی سی کوئی بلاوے میری ماں ورگا کوئی اونج بلاوے جی میں میری ماں بلاندی سی مولانا یوسف صاحب دی ماں دا انتقال ہویا تے آپ گلی چ دیوار نہ لکھے رو رہے سن کسی نے سینے لگا کے آکھیا مولوی جی چلو چلی دا مل ہے ماں ٹر گئی چپ کر جو تے رو کے فرماتے نے ماں تے جانا سی رونا تے اس گلوں جوس با کون آکھیا کرے گا کون یوس با آکھے تے کلیجے ٹھنڈ پائے گا کہنے دے والی صلی اللہ علیہ وسلم دے غلاموں اج ماں بلاوے پتر بولدا نہیں پر جڑے نبی دا کلمہ پڑھیا نا اس نبی نے فرمایا کہ میں محمد دی ماں بلاوے نا تے میرا جی کردا میں رب دی نماز چھوڑ کے ماں دی گل سن کے آواں ماں دی گل سن کے آواں یاد کرو او اما حلیمہ جدو اما حلیمہ وڈیری ہوئی نا تے آ فرما دی ایک دن میں وڈیری تے لاٹھی ٹیک دی اپنی بنو سعد قبیلے دی گلی چ جا رہی تے دو کڑیاں پیاں گلاں کر دیاں ایک کڑی دوسری نو پئی آکھے نہیں سنیا مدینے ایک رسول آیا دوسری کہنے لگی میں بھی سنیا چاند دے ٹوٹے ہی کر دیندے اما حلیمہ فرما دی سن دی جاواں ٹر دی جاواں ایک کڑی بول کے کہنے لگی نہیں سنیا سورج ڈوبا ہوئے تے او دعا کرے مڑ واپس آ جاتا ہے اما کہہ دی سن دی جاواں ٹر دی جاواں ایک بول کے کڑی کہنے لگی نہیں سنیا ابو بکر تے عمر تے عثمان تے علی ورگے تے بوئے دا پانی بھر دے نے اما حلیمہ کہہ دی ٹر دی جاواں سن دی جاواں تے ایک بول کے کہنے لگی سنیا او دا نام محمد اما کہہ دی سونے دا نام آیا تے مینوں تے انج جی میں کسے محبت دی زنجیر پا کے روک لیا اما حلیمہ اپنے آپ نو کہہ لگی یعنی حلیمہ تے تیرے پتر دیاں پہ گلاں کر دے نے اما حلیمہ نے حضور دا نام سنیا تے او بچپن دیاں لوریاں تے بچپن رسول یاد آیا ماں سی نا تے اما حلیمہ نو ہوک اٹھی چالنی حلیمہ پتر نو مل کے مدینے آئیے سیال کوٹ دی پنجابی زبان چاکھاں تے اما حلیمہ پاؤندے پیری مدینے والی ٹر پئی ادھر اما حلیمہ آ رہی تے سوچ دی آ رہی پتر تے افسر بن جے تے ماں پیاں نو نہیں نہ پہچان دے تے او تے خدا دے عرشاں تے چڑھ گیا تے ہورے حلیمہ تینو پہچانے کے نہ پہچانے ہورے بلاوے کے نہ بلاوے ہورے پہچانے کے نہ پہچانے اے بچار کر دی اما حلیمہ آ رہی ادھر مقام جرانہ تے صحابہ فرماتے نے حضور سانو گوشت تقسیم فرما رہے تے اچانک کو سامنے گلی دا موڑ تے ایک مائی موڑ مڑیا میرے آقا دی نگاہ اس مائی دے چہرے تے پئی صحابہ فرماتے نے نبی پاک سارا کچھ انج چھوڑ چھاڑ کے ٹر پے جویں کسے نو جان دے ہی نہیں اولاد والی نے جا کے مائی نو جفا مار لے آؤ مائی بھی روئی جا رہی میرے آقا بھی روئی جا رہے صحابہ فرماتے ہیں اسی بڑے رونا کیڑی عظمت والی مائی آئی ہے بڑی دیر تک مائی میرے آقا نو سینے لگا کے روندی رہی مائی ٹرن لگی میرے نبی نے بازواں دا اشارہ دے کے اس مائی نے اپنی جگہ تے لے آئے مائی بیٹھن لگی نبی پاک نے مائی دے قدمہ تھلے اپنی کملی بچھا دیتی مائی میرے آقا دی کملی تے بیٹھ گئی سرکار مائی دے سامنے دوزانو بیٹھ گئے میرے آقا نے اپنی نگاہاں نیچے کر لیا صحابہ فرماتے نے مٹھیاں مٹھیاں گلاں شروع ہو گئیاں صحابہ فرماتے نے سچن ٹکدا بھی ویکھیا اچھا سورج مڑدا بھی ویکھیا اچھا پتھراں نو کلمے پڑھدیاں بھی ویکھیا پر اسا نبی دا بچپن نہیں ویکھیا مائی نے نبی دا بچپن شروع کر لیا نبی دے بچپن دیاں گلاں سنا رہی صحابہ فرماتے نے اسی بڑے ذوق نال گلاں پہ سن رہے ہیں مائی دا جدوں دل کردا ہے نبی دا متھا ہی چم لیندی ہے اسی حیران جی دے جوڑیاں نو دنیا ترسدی ہے اے مائی دا متھا ہی چمی جاندی ہے صحابہ فرماتے نے مٹھیاں مٹھیاں گلاں ہوندیاں رہیاں مائی نبی دا بچپن سناندی رہی بڑی دیر گلاں دے بعد اچانک مائی اٹھ کے کھلو گئی تے مائی کہن لگی میں سونیا ہن میں چلنی نبی کریم نے مائی نو 40 بکریاں عطا کیتیاں مائی نو درہم تے دینار دتے مائی ٹری میرے نبی نال نال ٹردے جا رہے تھوڑی دور جا کے
مائی کہن لگی میں سونے میں چلنی نبی کریم نے مائی نو جفا مار لیا حضور نے فرمایا اماں جی ذرا جلدی آیا کرو تسی اندے ماں والی حسرت مک جاندی ہے اماں جی میری اماں کوئی نہیں جدو لوگاں دی اماں پتراں نال پیار کردیاں میں نے اپنی ماں آمینہ یاد ہوندی ہے اماں جی ذرا جلدی آیا کرو میرا بھی جی کردا ہے میں کسے نوں ماں آکھاں او پتر کہہ کے مینوں سینے نہ لا لوے اماں جی ذرا جلدی آیا کرو میں اپنی امی تو بڑا اداس ہاں مائی نے میرے نبی دا متھا چومیا رو کے کہن لگی میں سونیا رونا میں اودی جاندی ہی رواں گی صحابہ فرماندے نے مائی ٹردی جا رہی میرے آقا مائی دی کنڈ میں کے روندے رہے جدوں مائی چلی گئی میرے نبی اپنی جگہ تے بیٹھ کے رو رہے عرض کیتی سونیا اے کیڑی نصیباں والی مائی آئی ہے میرے آقا نے فرمایا صحابہ اس ماں دیا بڑی شاناں نے عرض کیتی سونیا شاناں تے یہی بڑیاں جدے جوڑیاں نو عرش ترسدا ہے مائی دا متھا چومی جاندی ہے عرض کیتی سونیا مائی کون ہے فرمایا صحابہ اس مائی دیاں انیاں شاناں نے میں نبیاں دا امام ہو کے اس مائی دیاں بکریاں چار داریاں میں نبیاں دا امام ہو کے سمائی دیاں بکریاں چاردہ رہا جائے فرمایا جو محمد دی دائی حلیمہ آئی ہوئی سی لاہور دیو نوجوان ہو جاتے دودھ پلان والی دائی آئی تھے جے کدے محمد دی مائی آ جاندی تو دوستو میرا نبی ماں دا پھر کیویں استقبال کر دے ماما والیو ماما دی قدر کرو میں ممبر رسول تے بیٹھا میں قسم اٹھا کے کہنا ممبر والے دی میرا مطالعہ نہیں ہے میں بڑا بے علم جا بندہ مگر میں نہ چیز دے مطالعے دے مطابق نبوت اور صحابیت تو بعد جنہوں جیڑا بھی مقام تے مرتبہ ملے وہ ماں دی دعا نال ملے میں اپنے جملے نو آسان کر کے عرض کرا میں کہنا اے چاہ رہا کہ ماں دعا کرے تے پتر نبی نہیں بن سکتا ماں دعا کرے پتر صحابی نہیں بن سکتا اس تو بعد جتنے بھی مرتبے نے جب تک انہاں چ ماں دی دعا شامل نہ ہوئے پتر نو مرتبہ نہیں مل سکتا اور میں اپنے جملے تے دلیل دے طور تے عرض کرنا جاؤ جا کے غوث پاک کولو او پیراں دے پیر کولو ایڈا بڑا پیر ہے کہ ہر پیر دا عرس سال بعد منایا جاندہ ہے غوث دی 11ویں ہر جمعرات منائی جاندی ہے تے پیراں دے عرس مرید مناؤندے نے غوث دی 11ویں پیر منا دے نے کہ پیران دا فیض مریداں نو ملدا ہے غوث دا فیض پیران نو ملدا ہے تے جاؤ جا کے پاک پتن جاؤ جا کے تے بغداد شریف بابے دی قبر تے کھلو کے تے مراقبہ کر کے پوچھو بابا اے مقام کتھوں لے نہیں اج بھی غوث پاک دی قبر چو آواز آوے گی پلا ہوئے ماں دا جیڑی ماں نے آکھیا سی وے عبدالقادر پترا مرنو مر جامی پر کدے جھوٹ نہ بولی تو ہاڈے لاہور تو لے کے تے جنوبی پنجاب جتھے بھی میں گیا مینوں تے ہمیشہ ہر محفل چ ایک ہی نعرہ سنیا گیا اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید حق فرید یا فرید جاؤ کدے پاک پتن شریف تے رات نو بابے دی قبر تے مراقب ہو کے تے پوچھا جے بابا جی یہ مقام کتھوں لے کے ہر محفل وچ حق فرید یا فرید تے بابے دی قبر چ آواز آوے گی پلا ہوے ماں دا او ماں جنے آکھیا سی وے پتر فرید نماز پڑھی تے نکے جے فرید نے عرض کیتی امی نماز پڑھیے تے کی ملدا ہے تے ماں نو پتہ سی اینو شکر بڑی پسند ہے امی فرما لگی نماز پڑھیے رب شکر دیندا ہے اذان ہوئی تے بابا فرید آئے نا بچپن چ ماں دے قریب تے عرض کیتی امی نماز پڑھیے ماں جی فرما لگے پتر تو وضو کر تے میں مصلی بچھاواں فرید وضو کر رہے تے ماں نے پوڑی بنا کے نا شکر دی تے مصلی دے نیچے رکھ دیتی جب نماز پڑھی تے عرض کیتی امی شکر تے نہیں ملی
ماں کہہ لگی فرید نماز پڑھیے نا تے شکر مسلے دے نیچے ہوندی ہے. مسلح اٹھایا تے نیچے شکر ملی, شکر کھا لئی. اگلی اذان ہوئی پھر عرض کی تھی امی نماز پڑھیے. امی فرما لگی فرید وضو کر میں مسلح بچھاواں. پھر پوڑی بنا کے ماں نے مسلح دے نیچے رکھ دیتی. کتنی خوشبخت ماں او جنہیں شکر کھلا کھلا کے فرید نمازی بنا لیا. فرید نمازی بنا لیا. فرید نمازی بن گیا. ایک دن باہروں کھیل کے آئے تھے, آپ ہی مصلی بچھا کے نماز پڑھنے لگے. ماں کہنے لگی وے فرید پتر وضو دے کر لے. عرض کی تھی امی آج وضو باہروں ہی کر کے آیا. آپ نے مصلی بچھایا تے نماز پڑھنے لگ پہ. ادھر فرید نے مصلی بچھایا, ادھر کمرے جماع نے مصلی بچھا لیا. اما رو کے کہنے لگی یا اللہ اج ماں دی عزت رہ جائے, اج شکر نہ ملی میرے فرید دا دل نہ ٹوٹ جائے. عرض کی دی اے نیلی چھت والے آؤ, اج ماں دی قدر تے عزت رہ جائے, میرا فرید کدھر بے نمازی نہ آ جائے. اما سجدے سے روئی جا رہی. عرض کر دی یا اللہ اج ماں دی عزت رکھنی ہے. نوجوان فرید نے سلام پھیرے آؤ, آواز دے کے کہنے لگے اماں ایک ہی ہے. اماں نو خیال آیا اور شکر کوئی نہیں. اماں دوڑ کے آئی, دیکھیا مصلی دے نیچے شکر دا دریا پہ چل جائے. عرض کی تھی اماں ایک ہی ہے. اماں سینے لگا کے فرمان لگی فریدہ اگے میں رکھ دی رہی ہوں, اج انہیں رکھی. فرید کو لو ہے نا ماں دا کمال. اج انہاں دے ناواں دے محفلاں چ نعرے لگ دے نہیں نا, انہاں نے پوچھو کہن گے پلا ماں دا. ہاں ہاں میں ایک ایک تے گفتگو کرا, مینوں علیحدہ علیحدہ تقریر درکار ہے. مینوں تے او بخارا شہر دی ماں یاد آ رہی, او جڑی نوجوان بچی دی شادی ہوئی تے انہیں ہر عورت دی طرح عرض کیتی یا اللہ مینوں پتر عطا فرما. کیسی ماں ہے جیڑی ماں دا پتر ہے انہوں بھی ماں نال پیار ہے, انہوں بھی پتر نہ پیار ہے. تے جیڑی ماں دا پتر نہیں نا انہوں بھی پتر نہ پیار ہے. انہوں پتہ بھی ہے کہ میں پتر نو جدو جنم دینا تے مینوں بڑی تکلیف ہونی, میری زندگی موت دا سوال ہوے گا. انہوں پتہ کہ 9 مہینے پیٹ وچ پتر نو رکھ کے مینوں بڑی تکلیفاں برداشت کرنیاں پینی. انہوں پتہ کہ میں اپنے پتر نو خون جگر دے کے پلا کے پھر جوان کرنا ہے. انہوں پتہ میرے پتر نے جدو پیشاب سردیاں دی رات کرنا ہے تے میں اپنے پتر دی پیشاب والی جگہ تے آپ لٹنا ہے تے پتر نو سینے تے لٹانا ہے. انہوں پتہ مینوں زندگی دیا راتاں جاگ کے گزارنیاں پینیاں نے, پھر بھی کہندی ہے پتر دے دے. جدی تے اولاد ہے انہوں تے پیار ہے, پر جدی کوئی نہیں انہوں بھی پیار ہے. میاں صاحب نے فرمانا سکھ پتران دی ڈاڈی ہوندی, آکھن لوگ سیانے اے میوہ نبیاں بھی منگیا کر کر عذر بہانے. اس بچی نے عرض کی تھی یا اللہ مینوں پتر عطا کر. ایسی کملی والدی دیوانی کہنے لگی یا اللہ جب پتر دیویں گا تو دا نام محمد رکھاں گی تے تیرے محمد دین دا عالم بناواں گی. اللہ نے دعا قبول کی تھی, رب نے بڑا سونا جب پتر عطا کیتا. ماں پتر نو پال لئی, بڑے چاواں نہ پا رہی. جو پتر جوان ہو رہا, ماں دیاں صدراں جوان ہو رہی. پر جدو پتر ٹورن پھرن دے قابل ہویا تے ماں دا تے کلیجہ پھٹ چلیا کہ پتر ٹھوکراں کھا کے ڈگ دے. ماں نے غور کیتا تے ویکھ کے حیران ہوگی کہ پتر دیاں اکھیاں تے ہے نے پر نور کوئی نہیں. پتر پیداشی نبینا ہے. مصلی بھی جا کے سجدے چ رو کے کہنے لگی یا اللہ میں ایویں دا نصیب منگیا, نہ تے منگیا سی پتر دے گا عالم بناواں گی تے لوگاں دا اشرا بنے گا. عرض کر دیے نیلی چھت والے آؤ, میرا پتر اکھاں دا نور کوئی نہیں, لوگاں دا محتاج ہے. عرض کر دیے ربا آؤ تینوں محمد نور دا واسطہ ہی میرے محمد دی اکھاں دا نور واپس کر دے. اس درد نہ مار رہی, سجدے چی اکھ لگ گئی. ایک بابا خواب دے اندر آیا, فرمان لگے اٹھ بیٹی پتر دی اکھاں دا نور آ گیا. عرض کی تھی تسی کون ہو؟
فرمایا میں اللہ دا نبی حضرت ابراہیم خلیل اللہ وال ماں نے اٹھ کے ویکھیا پتر دی اکھاں دا نور واپس آ گیا اے اوہی پتر ہے جنوں نبی دی 6 لاکھ حدیث زبانی یاد ہے جنوں دنیا امام بخاری کہندی کدا تذکرہ کرا میں تا جس بھی مرتبے تے مقام والے نو پڑھیا نا پیچھے ماں دیاں دعاواں ہی نظر آئیاں امام ابو حنیفہ امام الائمہ امامہ دا بھی امام او امام جدی قبر تے امام شافعی آندے نے تے اپنی فقہ تے عمل نہیں کردے رفع الیدین نہیں کردے نماز وچ کسے پوچھے حضور تواڈے پیچھے لکھاں دنیا رفع الیدین کردی تے تسی امام ابو حنیفہ دی قبر تے آ کے رفع الیدین نہیں کردے تے آپ نے فرمایا ایڈے بڑے امام دی قبر تے کھلو کے اپنی فقہ تے عمل کردے منو حیا آندی ہے او امام ابو حنیفہ آپ دے گھر دی محلے دی مسجد چ نا ایک قاری صاحب سن جنہ دا نام سی محمد بن زر یا ابو زر تقریر بڑی چنگی کر لیندے سن آواز بھی سریلی سی عورتاں علم نہیں دیکھ دیاں عورتاں دیکھ دیاں کہ مقرر خطیب تقریر کیسی کر لیندے وہ سمجھ دیاں کہ جڑا تقریر اچھی کرے وہ عالم بھی اچھا ہوگا گھر وچ اپنا پتر امامہ دا بھی امام ہے تے ماں جی نو مسئلے دی کدے لوڑ پینی تے اپنے پتر امام ابو حنیفہ نو بلا کے کہنا ادرا مینوں مسئلہ پوچھنا تے اے ادرا ابو ذر کولوں پوچھ کے آویں ایسا ماں دا فرما بردار کے چپ کر کے ٹر پڑنا مسجد چ جانا تے قاری صاحب نے اٹھ کے کھلو جانا کہ وقت دا امام آئے دنیا چ جڑا مسئلہ کسے کو سمجھ نہیں آوندا او امام ابو حنیفہ دی سمجھ آندا ہے تے قاری صاحب نے پوچھنا حضور کدھر تشریف لے آئے فرمانا مسئلہ پوچھنا آیا تے قاری صاحب نے عرض کرنی سونیا ساری دنیا دے امام تے تیرے کولوں مسئلے سکھن آندے نے تے تسی میرے کولوں فرمانا ماں دا حکم ہے نا قاری صاحب نے کہنا مسئلہ پوچھو آپ نے مسئلہ پوچھنا تے قاری صاحب نے کہنا اے مسئلہ تے مینوں آندا ہی نہیں تسی سبحان اللہ گھر جا کے بولنی تھوڑا ہو رولا بولو باہر آواز نہیں جانی چاہیے تے ہاتھ بھی نہیں چکنا مت کدھر کوئی شہید ہی نہ ہو جائے واہ میری لنگر کھان والی قوم ہونے بریانی ونڈ کے ویکھ لو تے اپنا رولا ویکھیا جائے مست ہو گئے مستی چی رہو میں تانوں نہیں چھیڑتا بھائی قاری صاحب نے کہنا مسئلہ مینوں آندا ہی نہیں تے آپ نے فرمانا تینوں میں دسنا تو مینوں دسی میں مانوں دساں گا ویکھ ویکھ مرتبے والے دے ماں دی قدر ویکھ تھوڑا جا جھنگ کراس کریے تے شور کوٹ والے جائیے اگے دربار ہوندا نا ایک سلطان باہو دا او جے جگ تے تمانے بابے دیاں پوچھ جا کے بابے سلطان باہو کولو کے مقام کتھوں لینی سونیا اوہی سلطان باہو نے جدو جوان ہوئے تے ماں نے ایک دن بلایا ماں ایڈی ماں آپ فرما دے ہوندے سن راستی از راستی آ راستی آپ دی ماں دا نام سی راستی بی بی فرما دے سن راستی از راستی آ راستی فرما دے سن پلا ہوئے میری ماں راستی بی بی دا جنہیں منو راہ راستے لا دیتا ہے جوان ہوئے تھے ایک دن ماں کہنے لگی پتر سلطان باہو جاوے پتر جا کے مرشد دی تلاش کر آج بھی نوجوانوں نے پوچھے نا تو پیر کیڑا تے وہ کہندے نے میری امی میرا پیر ہے میرے ابو ہی میرے پیر نے نہیں وہ ماں ولیہ بھی سی تے عالمہ بھی سی اگر پیر دی لوڑ نہ ہوئے تے ابو بکر دی ماں بھی ہے سی تے باپ بھی ہے سی نا ہے نا عمر فاروق عثمان غنی بلال طلحہ زبیر مولا علی عثمان غنی سارے صحابہ دے ماں باپ حسن پر انہاں پھر بھی نبی دے ہتھاں تے ہاتھ رکھ کے بیعت کی تھی پتہ لگ گیا کہ ہاتھ تے ہاتھ رکھ کے بیعت کرنا مرشد دی یہ صحابہ دی سنت ہے ماں کہنے لگی سلطان باہو بیٹے قریب آ ماں دے قریب کہتے ماں کہنے لگی میں ماما مرشد نہیں
اللہ نے عورت نو مرتبے بڑے دیتے ہیں، مگر اللہ نے عورت نو 3 چیزاں نہیں دیتی. اللہ نے عورت نو نبوت نہیں دیتی. کوئی ایک عورت بھی نبی نہیں، نبی سارے دے سارے مرد نے. اللہ نے عورت نو خلافت نہیں دیتی، خلیفہ جدو ہوئے گا مرد ہوئے گا. اللہ نے عورت نو امامت نہیں دیتی، امام بھی جدو بنے گا مرد بنے گا، عورت امام نہیں ہو سکتی. ماں کہہ لگی پتر جا مرشد دی تلاش کر. اس طرح کر کے نا ماں نے انگلی دا اشارہ مشرق وال کیتا. ایسا سلطان باؤ ماں دا فرما بردار مشرق والی ٹر پہ. مرشد دی تلاش کردے پتہ چلیا کہ حضرت شاہ حبیب رحمت اللہ علیہ اللہ دے ولی نے ایک لمحے چ ولی بنا دیندے نے. آپ گئے تے جا کے کہنے لگے شاہ جی اب منوں بھی بیعت کرو. شاہ جی ہر ویلے پانی دی دیگ گرم رکھ دے سن، پانی ابلدا. جیڑا نواں مرید آندا انہوں فرما دے پانی چ ہاتھ ڈبو، او ہاتھ ڈبوندا ہے انہوں ولی بنا دیندے نے. سلطان باؤ گئے تے کہنے لگے شاہ جی منوں بھی بیعت کرو. بابا جی فرما لگے پتر او دیگ چ پانی پہ ہاتھ ڈبو تے جاؤ واصل باللہ ہو جاؤ. آپ فرما لگے شاہ جی میرا دیکھنا کم نہیں بننا، کیونکہ موتی چوگ جنہ دے ہومن او نہیں چگ دے دانے، او نہیں چگ دے دانے. عرض کیتی دیکھنا میرا کم نہیں بننا. بابا جی نے جلال آ گیا. فرما لگے اچھا یہ تو محنت کر کے ولایت لینی ہے تے چل پھر اج تو بعد نمازیاں نو وضو کرایا کرتے مسجد دی ٹینکی چ پانی بھریا کر. آپ دریا تے گئے ایک کوئی لوٹا پانی دا بھر کے لے آندا تے ٹینکی چوں ڈھیلیا تے ٹینکی بھر گئی. مرید آ کے حضرت بابا جی نو آکھیا بابا جی یہ کوئی نواں منڈا کو لوٹے نالی نے پوری ٹینکی بھر دیتی ہے. شاہ حبیب قادری رحمت اللہ علیہ نے بلا کے سامنے بٹھا کے نا تے آپ فرماتے نے میرا خیال ہویا کہ میں نے چیک کراں یہ چیز کی ہے. اچانک شاہ حبیب رحمت اللہ علیہ نظرات غائب ہو گئے. سلطان باؤ نے بھی غائب ہو کے پیچھا کیتا. ویکھیا شاہ حبیب رحمت اللہ علیہ بھیس بدل کے تے آپ کھیتاں وچ ہل پہ چلاندے نے. سلطان باؤ نے جا کے ہل تے ہاتھ رکھے فرمان لگے شاہ جی ساڈے اودیاں ہل تسی تے نہ چلا. حال تسی تے نہ چلاؤ. شاہ حبیب نے ویکھیا ایتھے بھی آ گیا. دامن پکڑ کے آستانے تے آئے. اجے بیٹھن لگے تے شاہ حبیب پھر غائب ہو گئے. سلطان باؤ نے بھی غائب ہو کے پیچھا کیتا. ویکھیا شاہ حبیب رحمت اللہ علیہ ایک مسجد دے اندر قاری بن کے بچیاں نو سبق پہ پڑھا دینے. سلطان باؤ بچہ بن کے سامنے بیٹھ گئے تے کہنے لگے شاہ جی مینوں بھی پڑھایا. شاہ حبیب حیران ہو گئے ایتھے بھی آ گیا. پھر دامن پکڑیا آستانے تے اجے بیٹھن لگے تے شاہ حبیب پھر غائب ہو گئے. سلطان باؤ نے بھی غائب ہو کے پیچھا کیتا. ویکھے آئے حضرت شاہ حبیب رحمت اللہ علیہ کے مندر دے باہر بیٹھ کے ہندوؤں دے متھے تے تلک پہ لگا دینے. سامنے بیٹھ کے کہنے لگے شاہ جی یہ تلک مینوں بھی لایا جے. شاہ حبیب دامن پکڑ کے آستانے تے لے آئے. فرمان لگے منڈی آئے میں تے زندگی دیا راتاں مسلے تے گزار کے مقام لینے تو کتھوں لگے آیا ہے. ہاتھ جوڑ کے کہنے لگے شاہ جی جیڑیاں منزلہ تسی پہ بخا دے ہو یہ تے ماں نے دودھ پھیلا دیا بخا دیتیاں. منزلہ ماں نے دودھ پھیلا دیا بخا دیتیاں. کسے بھی مرتبے والے نے پھول کے بیکھ لیا پیچھے دعا ماں دیا. تو ہاڑا نہیں دل کردہ پھر ماں دی دعا لئیے تے مقام لے لئیے. مرتبہ پاویں دنیا دا ہوئے پاویں آخرت دا ہوئے. کدے زندگی کو مشکل بنے نا اللہ نہ کرے امی تے ابو نو آکھیا کرو امی جی دعا کرو، امی جی دعا کرو، میں پریشان ہوں میرے لیے دعا کرو، ابو جی دعا کرو میرے واسطے. پھر ویکھی بلا مشکل کدھر جاندی. گل سنا دے میں کو ہور بابے دی اے آخری گل ہے ہن فرمائش کوئی نہ کرے آجے. حضرت خواجہ خواجہ امام نقشبندیت حضرت خواجہ با یزید بستامی رحمت اللہ علیہ ایو بابا ہے
کہ آپ ایک دن مریداں چ بیٹھے تے اچانک وجدانی کیفیت آپ دی اکھیاں چ خون دے قطرے جاری ہو گئے. جدو آپ دی کیفیت ٹھیک ہوئی تے مریدین نے پوچھا حضور ایک کیڑی کیفیت سی؟ آپ نے فرمایا کہ میں وجدانی کیفیت چ عالم بالا چ چلا گیا تے میں عرش الہی تے پہنچ گیا تے میں عرش نو جا کے آکھیا کہ میں سنیا ہے الرحمن علی العرش استوى کہ میرا رب تیرے تے رہندا ہے تے مینوں میرے رب دی دید کرا. عرش نے میں نے پوچھا تو کون ہے؟ میں کہا میں با یزید بستامی ہوں. تے عرش نے آکھیا با یزید واپس چلا جا تینوں تے رب نے ایک باری آکھیا نا کہ میں عرش تے رہنا تے میں عرش نو رب روز 70 بار کہندا ہے کہ میں با یزید دل وچ رہنا ہوا. یہ با یزید ہے کہ بستام شہر چ بارش نہیں ہو رہی تے لوگاں نے نماز استسقاء پڑھی بڑی گڑ گڑا کے دعا کی تھی بارش نہ آئی. اچانک شہر چ ایک نوجوان باہر آیا انہیں آسمان وال ویکھیا تے کہنے لگا ربا تینوں او دا واسطہ جو میرے متھے چ بارش نازل کر دے تے بارش آ گئی. لوگ اس نوجوان نو پوچھن لگے تیرے متھے چ کی ہے؟ کہنے لگا میرے متھے چ اکھیاں نے. پوچھا انہاں اکھیاں دا کمال کی ہے؟ کہنے لگا ان اکھیاں دا وسیلہ پا کے جو منگا رب دے دیندا ہے. پوچھا انہاں اکھیاں نال کیتا کی ہے؟ تے کہنے لگا انہاں اکھیاں نال میں حضرت با یزید بستامی دی زیارت کیتی ہوئی ہے. او با یزید بستامی ہے، او با یزید بستامی. جدو 4.25 سال دی عمر ہوئی نا تے ماں پکڑ کے نا تے قاری صاحب کو لے گئی تے ماں کہہ لگی میرے با یزید نو قرآن پڑھاؤ. چنگیاں ماما سن نا. میں تھوڑی جی ماما نو بھی عرض کر دینا وال کٹان والی ماں دا پتر ولی نہیں بن سکتا. ادھے بازو پان والی ماں دا پتر عالم دین نہیں بن سکتا. ناخن ودھان والی ماں دا پتر کدے حافظ قرآن نہیں بن سکتا. وہ جیڑی ماں اپنے پتر نو دودھ پلا دے ایڈیاں دی فلم تے گانا ویکھے نا وہ ماں دا پتر وڈا ہو کے ولی نہیں بن سکتا. نہیں پہلے ماں نو آپ بھی ٹھیک ہونا پوے گا. ایک ماں ہوندی سی نا جیڑی خدر دی چادر سر تے لے کے تہجد دی نماز پڑھ دی سی. وہ کونڈ والی ماں جیڑی ہن رہی نہیں، وہ جیڑی کدے کونڈ والی ماں ہوندی سی. وہ جیڑی خدر دی چادر سر تے لے کے تہجد پڑھ دی سی تے فجر تو پہلے وہ ماں نالے لسی رڑک لیندی سی، نالے پتر نو دودھ پلا لیندی سی، نالے کملی والے تے 1000 واری درود پڑھ لیندی سی. پتر وڈا ہو کے بابا فرید بندا ہوندا سی. کدے وہ خدر دی چادر والی ماں آ جائے نا فرید تے دوجا نہیں ہونا کوئی غلام فرید تے آوے ہی آوے. با یزید دی امی جان پتر نو لے گئی ہیں قاری صاحب کو آئے میرے پتر نو قرآن پڑھاؤ. با یزید نے قرآن پڑھ کے آنا. تسا دیکھے بچے قرآن پڑھ کے آون حفظ کر کے آون سبق پڑھ کے آون سکول یا ٹیوشن تو آون ماما دی عادت ہوتی ہے ماما پوچھ رہی ہے میرا پتر کی پڑھ کے آئے. با یزید دی امی نے روز پوچھنا میرا با یزید کی پڑھ کے سبق سنا دینا. ایک دن بڑے پریشان آئے. ماں کہنے لگی کیوں پریشان؟ عرض کی تھی اماں جی قاری صاحب نے قرآن دی آیت پڑھائی او پڑھ کے پریشان آ. ماں کہنے لگی چھوٹا جا تو ہے تے تینوں کیڑی آیت نے پریشان کر دیتا ہے؟ عرض کی تھی امی جی اللہ نے قرآن پاک چ فرمایا انشکر لی ولی والدیک میرا بھی شکر ادا کرو تے ماں پیاں دا بھی شکر ادا کرو. تے ماں کہنے لگی ادے وچ پریشانی والی گل کیڑی ہے؟ عرض کی تھی اماں جی میرے کول دو کام نہیں ہونے یا اپنا کرا لو تے یا رب دا کرا لو. پتہ چلے صرف قرآن پڑھ دے نہیں سن نال نال عمل بھی کر دے سن. میرے کو ایک کرا لو. ماں بھی با یزید دی ماں سی. ماں نو خیال آیا تے اماں کہنے لگی جاوے پتر با یزید میں تینوں اپنا حق معاف کیتا تو رب راضی کر. تے ماں نو خیال آیا میں بھی تے ویکھاں بلا ماواں دے بغیر رب من کیویں جاندا ہے. با یزید فرماتے نے ماں نے اجازت دیتی میں جنگلاں چ جا کے ڈیرے لگا لے 30 سال رب دی عبادت کی تھی. بڑے بڑے اولیاء دی خدمت کی تھی. سردیاں دی شام دا ویلا تے مینوں خیال آیا کہ میں ویکھاں میں بلا ولایت دی کیڑی منزل تے پہنچیا. آپ فرماتے نے میں دل چ چھاتی ماری تے دل خالی. جڑے رب نو لبن ٹریا لبا ہی نہیں. خیال آیا 30 سال چ رب تے نہیں لبیا تے با یزید چل کدھر ماں نہ جاندی رہے ہن ماں دا حق ادا کریے. دوڑے گھر وال شام دا ویلا دروازہ کھڑکان لگے اندروں ماں دے رون دی آواز آئی. با یزید نے کل ڈالی کھڑکایا کان لا کے سنیا ماں سجدے دی پئی روندی ہے تے اماں رو کے کہہ رہی اللہ اج 30 سال گزرے میرا با یزید بھی چھڑ گیا. اماں کہہ رہی اللہ
میرے با یزید نو ٹھیڈا نہ لگ جائے، میرے با یزید نو کنڈا نہ چب جائے، ربا دی ماں کھول کوئی نہیں، میرے با یزید دا خیال رکھ نہیں، تیرے با یزید نو تکی نہ لگ جائے، یا اللہ میرے با یزید نو دکھ نہ آوے۔ اما سجدے چ روئی جا رہی، آپ نے خیال آیا اما میں 33 سال ملا نہیں آیا، آج بھی سجدے چ دعا بھی کرنی ہے۔ اما کہہ رہی اللہ میرے پردیسی دیا خیراں کرنیاں نے، میرے مسافر دیا خیراں کرنیاں نے۔ آپ نے رو کے دروازہ کھڑکایا، اما پوچھ دیئے کون ہے؟ رو کے کہنے لگی اما دروازہ کھول تیرا پردیسی آیا۔ سجدے چ دعا کرنی ہے پردیسی آیا، دروازہ کھولے۔ 30 سال بعد ماں تے پتر ملے، ادھی رات تک گلاں ہی کرتے رہے۔ راتوں رات ڈھلی تے ماں لیٹ گئی تے ماں نو نیند آ گئی۔ با یزید فرماتے ہیں جب میں اپنا بستر پہ بچھاواں تے ماں دی ستیاں یا آواز آئی با یزید پانی تے پلا۔ فرماتے ہیں خیال آیا 30 سال رب دیاں منت رہے ہیں، جو ماں دی منت دی واری آئی۔ آپ فرماتے ہیں میں بیکھیا کھڑے وچ پانی کوئی نہیں، دور جا کے کوئے تو پانی لکھے آیا ہوں، اوندیاں نے اماں سوگی ساری رات پیالہ پڑھ کے ماں دے سرانے کھڑا رہے آؤ۔ اماں فجر دی نماز دے ویلے اٹھی، اماں دے کے کہن لگی وے با یزید ستا نہیں، عرض کی تھی اماں ستا نہیں، کدرے ماں دبی ادب نہ ہو جاؤ۔ اماں نے پانی نہیں پیتا ہو، ہاتھ چکی عرض کی تھی اللہ 30 سال تینوں راضی کردہ رہے آؤ، اج ماں راضی کر دیتی ہے، نماں دعا کرنی ہے، میرے با یزید نو ولیاں دا امام بنا دے۔ فرماتے نے اجے ماں نے منہ تے ہاتھ نہیں پھیرے آؤ، اللہ میں نے ولیاں دا امام بنا دیتا۔ ماں دے قدم پڑھ کے کہنے لگی اماں مینوں معافی دے دے، جڑی بلائیں تھی جنگلاں چ لبدا رہیا، مینوں کی پتہ سی اماں دے قدماں تھلے پئی ہوئی۔ میری ماں دے قدمہ تھلے سی۔ پوچھو با یزید دے کولو کہ وہ ماں چولی پر دیں دی، 2 گھڑیاں دی خدمت ماں دی غوث کتب کر دیں دی، 100 ہاتھ رساتے گنڈ سیرے تے، یہ چاندے دنیا تے قبر تے حشر دا کوئی مقام تے مرتبہ مل جائے۔ اپنی ماما تے باپ دی خدمت کریا کرو، انہاں نو جھڑکیا نہ کرو، ڈانٹیا نہ کرو، انہاں سامنے اچھا نہ بولیا کرو تے اکھیاں کڑ کے نہ ویکھیا کرو، بلکہ وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا، انہاں نال میٹھا میٹھا بولیا کرو۔ اللہ تعالیٰ جناب جنہیں صاحب دی دادی دے درجات دی بلندی فرمائے، ساری حاضری قبول فرمائے، جنہ دے والدین زندہ اللہ سے تو عافیت نصیب فرمائے، جنہ دے ٹر گئے رب تعالیٰ قبر منور فرمائے، آمین۔ وآخر دعوانا ان الحمدللہ۔